الحمد لله والمدح لله والشكر لله والقدرة لله والهيبة لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نذير له ولا بدير له ولا بشير له ولا مثل له ولا مثال له ولا مماثلة له ولا مدني له ولا مكي له ولا قريشي له أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يخشى الله من عباده العلماء قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد قال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه أو كما قال النبي صلى الله عليه وسلم صدق الله وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا كثيرا رب خود فرمائے میں قادر ہاں تے میں ہر دی آس پجانے دا میرا ذکر کرن والیا دے میں رزق چ برکت پانے دا
میری رحمت کو آجوش بنے میں اجڑے گھر بسا دے دا میں تاج بے تاج بنے دا بے تاج کو تاج پوا دے دا سکو رب سائیوں محبوب دیتے جڑا کل دا یار امام ہر غم دا سائیں علاج تھی دے ان دے در تے فید جو آمے گل لاغن دے بدکارا کو رب رکھیا رحمت نامے میں کیوں نہ ظفر درود پڑھا رب پڑھدا آپ سلام بے دام سا لیلام ہی سے کہیں گل گلزار چ نہیں بک دے ہاں یاد بکن ہے کہ موسم ہر چیتر بہار چ نہیں بک دے اسا بک دے ہیں کہوں دے نا اسا سر دربار تے نہیں بک دے ساری ظفر مدینے بولی لاؤ اسا ہر بازار چ نہیں بک دے رومن بچ جائے رج نہیں لٹھا ذوق ظفر ہوں کچھ نہیں لٹھا مدنی دی نگری جائے نہیں لٹھی دنیا تے ہوں کچھ نہیں لٹھا مجھا مادہ کلاہی سوالی نہیں بلدا جے حرم کو لٹھے او خالی نہیں بلدا جے پنن دا شوقی ظفر ون مدینے دا گیا کوئی خالی نہیں بلدا مندری نہ ہو دی نگینہ نہ ہو دا سمندر نہ ہو دے سفینہ نہ ہو دا ظفر خدا دی قسم جے گر محمد دے قدم نہ لگ دے تے یسرب کڑاہی مدینہ نہ ہو دا اے دور جڑا اج چلدا پے ہر جرم اساڈو بلدا پے کیوں شکلانی تبدیل تھی دیا بس وعدہ یار دا پلدا پے رنگ لگ گئے ہیں جت پیر نیتس جائیں لکھ منگے تا ڈھیر نیتس کئی سال ظفر نہیں کھیر مکیا جڑی بکری تے ہاتھ پھیر نیتس اچھی آواز لال درود شریف پڑھو اللہم صلی علی محمد النبی الامی وعلا آلہ واصحابہ وبارک وسلم تسلیما کثیرا کثیرا نہایت واجب الاحترام دوستو بھائیو بزرگو نوجوان ساتھیو استاد العلماء پیر طریقت رہبر شریعت حضرت مولانا محمود الحسن شاہ صاحب دامت برکاتہم العالیہ دا حکم کیونکہ میں انہیں دا شاگرد بھی ہاں طالب علم بھی ہاں انہیں دے حکم دی تعمیل کریں دے ہوئے تو سا حضرات دے سامنے چند لمحے واسطے کچھ ٹائم دی حاضری اللہ رب العالمین اپنی بارگاہ دے اندر قبول فرماویں اور اللہ تعالیٰ تواڈے تے میرے واسطے نجات اور ہدایت دا ذریعہ بناویں میرے بھائیو آج دا سالانہ جلسہ پروگرام اجتماع اپنی شان و شوکت دنال معانمن ہے اترے مارچ والا پروگرام انشاءاللہ ان علاقے دی نجات دا ذریعہ بن سی انشاءاللہ علاقے دی ہدایت دا ذریعہ بن سی اور تواری ساری بھی نجات و ہدایت دا ذریعہ انشاءاللہ بن سی میرے بھائیو اے دینی مدارس اے دین دے چشمے اے دین دے چھاونیاں اے دین دے قلعے اندر
इहो जे लोग पैदा थींदे जेड़े हीरे मोती जवाहिर बनदे और दुनिया दे सामने जैवले वो स्टेज दे जलवा नुमा थींदे ते पीछे लोगों दी नजर उखड़दी है, हाँ यार ये भी कीमती लोग हैं। जबकि आजकल दे ई मुआशरे दे अंदर पुरफितन दौर दे अंदर जलालत और गुमराही दी हालत दे अंदर जेड़े लोग अल्लाह ते अल्लाह दे रसूल दे नाल प्यार करेंदे, उलमा दे नाल मोहब्बत करेंदे, दीन वाले नाल मोहब्बत करेंदे, यकीनन वो कामयाब है दुनिया दे विच भी आखिरत विच। ते जेड़े लोग दीन वाले कने, कुरान वाले कने, तालिब इल्म कने एराज करें, मुंह फेर दे, कान पिछो गिले करें, गालियां करें, ताना तशरी करें, मैं उन्हें को दरखास्त करेना वो अपनी जिंदगी दे बारे सोच गिनन किथे थोड़े अमल ते बर्बाद नहीं थी गए, वो अपनी जिंदगी दा मुहासबा कर गए। मेरे भाइयों, जेड़ी मैं आयत तुसा हजरात के सामने पढ़ी है, क्योंकि मैं एक उलमा दा खादिम हाँ और मेरा ताल्लुक जमीयत उलमाए इस्लाम आले सुन्नत वल जमात उलमा दे नाल है। ये लोग उलमाए देवबंद वाले मामूली नहीं, इन्हें को अगर तराजू के अंदर तोलना होवे, रखो एक पासो हीरे, रखो एक पासो जवाहिरा, खुदा दी कसम वो हीरे ते जवाहिर मुकाबला नहीं कर सकते जिन्हें उलमा पैदा थे और उलमा मैदान दे अंदर आकर आई अल्लाह और अल्लाह दे रसूल दी पैरवी कर कराई, तुआरे सारे ईमान को बचा कराई। आज ऐसा तुसा जलसा करने बैठे हो, इदी वजह क्या है? ये उलमा दी मेहनत, ये मेरे अकाबरीन दी मेहनत का नतीजा, ये मेरे उलमा दी मेहनत का नतीजा। आज तुआरी सारी दाढ़ी ते पगड़ी महफूज है, वरना बाकी अरब दे अंदर वन के देखो लोगों की क्या हालत है। सऊदी अरब दे अंदर इस्लामी मुल्क है, जिथों कुरान आए, जिथा कुरान उतरे, जिथा कुरान नाज़िल थे, कहीं मौलवी को बोलने की जरूरत नहीं। कोई मौलवी अपनी जुबान नाल, अपनी तरतीब नाल गाल नहीं कर सकता। क्यों? हुकूमत ने उन्हें को चिपचा बढ़ा के दीते, इनके मुताबिक तकरीर करे सो, अगर इनके कने हट वे सो तो तुसा क्या थी वे सो? लब्सो ही ना मदीने दे अंदर तोला, जिस्म ही ना लब्सी तोला, रूह ही ना लब्सी गायब थी वे सो। आज इकट्ठे बैठे हैं, दीन दी मेहनत है, दीन दा चर्चा है, मदारिस हैं, मसाजिद हैं, उलमा हैं, खानकाही हैं, तबलीग है, जिहाद है, जमीयत है, सारी तरतीब है, लेकिन फिर भी ऐसा उन्हें उलमा दे गिले करे नो और असा तो साहिक दी गाल गंदा जुमला बनाई रहते हैं। उलमा जेको कुरान आ दे पढ़ा कुरान मार का नाराज था बैठो ना ना चस नहीं है। अच्छा जेड़े राजी बैठो हाथ ते खड़ा करो, जेड़े उलमा ते राजी हो वो मदीन तू हाथ ते खड़ा करे। जज़ाकल्लाह। कुरान अल्लाह दी रहमत वाली किताब है, बाबरकत किताब है, अजमत और मकाम और मर्तबे शान वाली किताब है। ये कुरान तुम्हारी सारी रहनुमाई करेंगे। कि कुरान कने उलमा दी शान पूछो, वल हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दी जात कने वल उलमा दी शान पूछो। पीछे तुम्हारे नाल थोड़ा जा मुखातिब थी सुन कि उलमा दे नाल क्या करना चाहिए। अल्लाह अल्लाह कुर्बान मन्ना में आमना दे लाल से बेकमाल महबूबे किबरिया रहमतल लिल आलमीन। अल्लाह दा कुरान है, कुरान बड़ी अजमत वाली किताब, बड़ी मर्तबे वाली किताब, बड़ी शान वाली किताब है। ए कुरान इहो जी किताब है
جیندا دیکھن بھی ثواب، جیندا پڑھن بھی ثواب، جیندا سنن بھی ثواب، جیندا چاون تے سینے نال لاون بھی ثواب ہے۔ اے اللہ دا قرآن دے انما یخشی اللہ من عبادہ العلماء، اللہ دا قرآن دے جڑا دنیا دے سب کنے زیادہ ڈرن والے لوگ ہیں او کون ہیں؟ او میرے علماء ہیں۔ بارکہ قرآن سچا ہے، بولو چاہ تے قرآن دے سارے کنے زیادہ ڈرن والے، خوف الہی رکھن والے، دل دے اندر اللہ کنے ڈرن والے کون ہیں؟ اے علماء دی جماعت، اے علماء کرام ہیں۔ تے اللہ دے سونے نبی دا فرمان آئے، فرمایا اللہ اکبر کبیرہ، ہاں ہاں میرے میٹھے نبی نے فرمایا کون علماء ہیں؟ اے او علماء ہیں جے کو اللہ تعالی دی طرف کنے بڑے انعام ملے ہوئے، ہاں ہاں اے او علماء ہیں جنہیں تے کو ہر ویلے دنیا دے بھی کم موسل آخرت جی کم موسل، ہاں اے او علماء ہیں کل قیامت دا دیوار ہونے منظر لگا پیا ہونے، اللہ دی عدالت لگی پئی ہونی ہے، اللہ دی پیشی لگی پئی ہونی ہے، تے اللہ باغ حساب و کتاب گھنسل لوگے کنے میں علماء کنے سنیے ایمیں تخت وچے ہوئے حسن، اللہ فرمے سن آ علماء دی جماعت آؤ تو سائنہ تختہ تے آون جو تے میں ولی مخلوق دا حساب کر گھننا۔ کون علماء؟ کیڑے علماء جڑے اپنے آپ کو اللہ دے دین واسطے قربان کر چھوڑے نے، ہاں ہاں ہر میدان دے اندر میں تنٹھے اگر جہاد دا میدان آئے تے علماء دیوبند دے بزرگ قربانی دیتی ہے، تبلیغ دا میدان آئے علماء دیوبند دے بزرگ قربانی دیتی ہے، مدارس دا میدان آئے علماء دیوبند نے قربانی دیتی ہے، جمعیت دا محاذ آئے علماء دیوبند نے قربانی دیتی ہے۔ لوگ دل میاں سیاست کو چھوڑ لو، مولوی دا کیا کم ہے سیاست کرنا؟ اللہ دی قسم ہے ذرا قرآن دا مطالعہ کر، حدیث دا مطالعہ کر، سیاست بھی دین دا حصہ ہے، سیاست بھی ایمان دا حصہ ہے، سیاست بھی اسلام دا حصہ ہے۔ اگر تیرے میرے اکابر اج اسمبلی دے اندر نہ ہو دے تے تیرا میرا یہ چرچا نہ ہویا، اج اکابر اسمبلی دے اندر نہ ہو دے اللہ دی قسم ہے دنیا دا قانون بھی پیا تھی ونیا، اے علماء دی قربانی ہے۔ قائد جمعیت میں تیری عظمت کو سلام پیش کریں دا، قائد ملت اسلامیہ مولانا فضل الرحمان این دفعہ پوری امت مسلمہ دی کمان کر کرائیں تے لوگیں دے محافظ بن کرائیں زندگی گزریں دے پین، جنہی صبح بھی دین واسطے، شام بھی دین واسطے، دوپہر بھی دین واسطے، رات بھی دین واسطے، جڑے علماء فرمے دل قائد ملت اسلامیہ حضرت مولانا فضل الرحمان فرمے دل ایک ہفتہ بھی یاد کوئی نہیں جو اساں اپنے گھر دے اندر گزاریا ہوئے، ساری زندگی لگ گئی ہے اللہ دے دین دی سر بلندی واسطے۔ ہاں لوگا درمیان سیاست نال کیا کم ہے؟ اے مولوی دیتے کو دنیا دے بڑا فائدہ دیں، تیرا جنازہ مولوی پڑھاویں، بچے نے کرنے دے اندر اذانہ مولوی دے ویں، ہاں ہاں تے کو خطبے مولوی سکھاویں، تیرے بچے کو قرآن مولوی پڑھاویں، تیرے بچے کو قرآن مولوی سکھاویں۔ ہاں میرا بھائی ذرا دل کے تختے کو کھول کے بائے، دماغ دے دریچے کو کھول کے بائے، ذرا کرنے دے پردے ہٹا کرائیں دے بائے، آج انشاءاللہ دل دے اندر علماء دی محبت اپنا گئے۔ تو میں پڑھے حضرت امام مالک رحمت اللہ علیہ فرمین جڑا بندہ علماء کو برا بلا دے، بھونک دے، دان تشریح کریں دے، گالیاں کریں دے، شکوے دے گلے کریں دے، اللہ دی قسم ہے حضرت امام مالک رحمت اللہ علیہ فرمین وہ بندہ کفر دی حالت جمر دی، وہ کو اسلام تے ایمان تے موت نہ ہو سی۔
تو سکنے سوچا دے کہنی اسا ہوٹل دے بیٹھوں 10 روپے دی 20 روپے دی 50 روپے دی چاہ دی پیالی پی دیئے تے تبصرہ مولوی دا ہاں گلہ مولوی دا میں اللہ دی قسم ہے میرا بھائی گلہ تے کہیں مسلمان دا چنگا کوئی نہیں چے جائے علماء دا گلہ کرنی تے اپنی آخرت برباد کرنی اپنی قبر برباد کرنی اپنی دنیا برباد کرنی ہاں شاملی دا میدان ہے علماء کرام لڑتے پہن کافر دا مقابلہ پہ کریں دن جہاد پہ کریں دن فوج دے نال ٹکرے علماء دیوبند دے بزرگ لڑتے پہن ایک بزرگ نے فرمایا سید حسین احمد مدنی رحمت اللہ علیہ اللہ تعالیٰ انہیں دی قبر دے کروڑا رحمتہ فرماویں انہیں دے چھوٹے بیٹے دے الفاظ جنہیں میں تو حضرات دے سامنے نقل کرنا پیا آؤ آج موازنہ کریں دے ہیں علماء دی شان کو دیکھتے ہیں جو علماء کرام کون ہیں ہاں دنیا دا آبیدہ ساری رات عبادت کر ساری رات مسلح تے کھڑ نوافل پڑھ تہجد پڑھ جو کچھ پڑھ اللہ دی قسم ہے تیریا ساریا تہجدہ گھٹن میرا عالم رات دی نندر چکر رہے انہیں نندر کرن دی ثواب ساری تیری عبادت کرنے زیادہ ہے یا کہنا مارکا نراز تھا بیٹھو مطلب مولوی دی گال کرنے دا بیٹھا دین والی دی جڑے تو آلے سارے محافظ ہیں اللہ نے کہا انہیں تے مولوی پڑھاوے نماز جمعہ ہوئے تے مولوی پڑھاوے ہاں بچے دے کرنے میں ازانہ مولوی دے وے ہاں جنازے توڑے مولوی پڑھاوے تقریرہ مولوی کرے حلال و حرام دے مسئلے مولوی دکھاوے سارے کم توڑے مولوی کرے تے سارا سال توڑی خدمت جرائے ونجے رب محمد دی قسم قرآن سامنے لاتے میرا بھائیا کدہیں علماء دی جماعت کو دیکھ جے جماعت مسجد تیار ہے تو لیٹ نہ لائیں عالم انتظار کریں دا بیٹھے بزرگ انتظار کریں دا بیٹھے کدہیں نماز مس نہیں تھی کدہیں نماز جمعہ مس نہیں تھیا کدہیں اللہ اکبر عیدین دا خطبہ مس نہیں تھیا اور یکدم علماء تیری خدمت پہ کریں دن تیرے نال پہ چل دن تے کو دکھ دے سکھ دے اندر کام دینن تے ہون مولوی اگر ہیکری مار اعلان چکی تے کہ میاں ووٹے دا معاملہ آگے ووٹ علماء کو نواہے اور میں کو پتہ ہے تو صحیح نراز تھا بیٹھو اچھا ہاتھ تے کھڑا کرو جلے نراز تھا بیٹھو ماشاءاللہ سیانے لوگ بھی اچھا سبحان اللہ کو جلے راضی بیٹھے ماشاءاللہ خدا دی قسم ہے کہ علماء سال دے 12 مہینے دے اندر تے سارا ساتھنے میں سارے ڈوک تے سوکھن چے شامل تھی میں کہ وقت مولوی صاحب آخری تے صحیح ووٹ دے مولوی دا کیا کام ہے سیاست لا حول ولا قوت الا باللہ میں تے کو آدھا بیٹھا قرآن سامنے رکھ کریں اے علماء مولوی جے کو تو حکارت دی نگاہ دے نال لے دی اے تیرے محافظن تیرے ایمان دے محافظن تیرے دین دے محافظن تیرے قرآن دے محافظن اگر علماء اسمبلی دے اندر نہ ہو دے تو کو بتائے نا اے اسمبلی دے اندر یہ دے غلیظ کیڑے پیدا تھی دن جنہیں میرے نبی دی ختم نبوت دے ڈاکہ مرے دن صحابہ دی عظمت دے ڈاکہ مرے دن اہل بیت دی عظمت دے ڈاکہ مرے دن ڈاکے مار مار کے انہیں دا دفاع کون کریں دے علماء کرام انہیں دا دفاع علماء کرام کریں دے جنہیں کو اسا حکارت دی نگاہ دے نال لے دوں اور این وقت پوری پاکستان میں علماء دی قیادت قائد ملت اسلامیہ امام انقلاب حضرت مولانا فضل الرحمن صاحب کریں دے پہن میں تریچے پیر ذوالفقار نقشبندی دامت برکاتہم العالیہ جان دیو مارکا پیر ذوالفقار صاحب کو جان دیو نہ سن دیو این دستار دی کتنا عظمت ہے این پگڑی دی کتنی عظمت ہے اگر کوئی بندہ کہیں کوئی چاٹ مارے تے پگڑی ڈھیپ ہوئے نساؤ انہا کیا حساب گنسی اکسی ظالمہ حیاء نہیں آیا پگڑی چاہ سکتی فلاں بندے کو چاٹ ماری پگڑی لائے پہ پگڑی دا حساب لے میں حاجی پور ایک دفعہ گیا پروگرام تھی نا پیا حاجی پور دے اندر پروگرام کنجا پروگرام آئے 28 فیصلے دا
جن اندر بڑے بڑے سردار کٹھے اتھا ٹھائی فیصلہ کیا ایک بندے کو چاٹ ماری تے ہوندی پگڑی ڈھے پئی ہے، پگڑی ڈھان دے باوجود انہیں دا فیصلہ تینا پیا 9 لاکھ روپیہ چٹی موکی ہے میاں تے تھپڑ ماری فلان دی پگڑی ڈھے پئی ہے۔ اور ای وقت الحمدللہ ثم الحمدللہ علماء کی عادت کرنے پین، علماء دا ساتھ لو، انہیں دے نال چلو۔ اور میں تریٹھے پیر ذوالفقار نقشبندی کو اپنی دستار چاہ کرائیں قائد ملت اسلامیہ مولانا فضل الرحمان دے سر تے رکھیے اور فرمائے نے کہ اے بزرگ انشاءاللہ اگر یہ دنیا دے ہوتے موجود ہے تو علی ساری داری پگڑی دا اگر دفاع کرنا پہتے ہیں کہ قائد ملت اسلامیہ جڑا اسمبلی دے اندر بن کرائیں اللہ تے اللہ دے رسول دا قانون بن کے منوین۔ میرے بھائیو علماء کو دعا کرو اور انشاءاللہ انہیں علماء دا ساتھ لیو، ساتھ کرنے سو یہ چھوٹی جی پرچی جڑی سرداریں دے وڈیریں دے کھانے کوڑیں دیو مہرہ مریں دیو کتابی دفعہ آئیے اسلام دا بول بالا ہو گیا اسا کتاب دے نال کھڑ کے مہرہ کتاب تے ماروں آنکھوں اسا مسلمان ہیں علماء دا ساتھ لیندوں جنہیں علماء ہر وقت سکو پکر دیں اج علماء نے اگر توارے کنے تھوڑی قربانی منگی دے سارے پیچھو دے دیگن کوئی سردار دے پلے کو خان دے پلے ویج روزی رب لیں دے رزق رب لیں دے موت و حیات دا مالک ایک اللہ ہے کہ بلا ڈرنا سرداریں تے کھانے کنے ہیں نہیں تو اللہ سڑا عقیدہ ہے توحید پرست لوگوں موت لیون والا بھی اللہ حیات لیون والا بھی بولو چاہ اللہ چلن موت و حیات دا مالک اللہ ہے تے بات سرداریں تے کھانے تے وڈیریں تے انہیں کنے ڈرن دی کیا ضرورت ہے الحمدللہ میں تسا حضرات کو ایو التماس کرنا انشاءاللہ علماء دا ساتھ لے سو تو صحیح کامیاب تھی بے سو صدف دین بھی کامیاب تھی بے سو کیا ارادہ ہے علماء دا ساتھ لے سو مدارس دا ساتھ لے سو مساجد دا ساتھ لے سو ہاتھ کھڑا کر کرائیں خانقاہیں دا ساتھ لے سو اگر کتائیں اسلام تو ارے کنے قربانی منگے علماء تو ارے کنے قربانی منگن کیا تو سا اپنی قربانی دیون واسطے تیار ہو اگر قائد ملت اسلامیہ کال کرن قربانی منگن تے تیار ہو اللہ رب العالمین تو اللہ میرا حامی و ناصر ہوئے اللہ پاک تو میری حاضری کو قبول فرماوے وآخر دعوانا الحمدللہ رب العالمین